والصلاة والسلام على من هو أفضل الوسائل وعلى آله وأصحابه وأهل بيته ذوي الفضائل. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أكرمكم عند الله أتقاكم. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. أمير المؤمنين خلیفۃ المسلمین حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، آپ کا فرمان مبارک ہے کہ پانی اتنی جلدی آگ نہیں بجھاتا جتنی جلدی درود و سلام گناہوں کو مٹا دیتا ہے. پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین. سب کوے ذرا اڈی نو ہٹا لے، میں اج تیرا یار ویکھنا. سب کوے ذرا اڈی نو ہٹا لے، میں اج تیرا یار ویکھنا. میں اج تیرا یار ویکھنا. بن دید مر جان تو بچا لے، میں اج تیرا یار ویکھنا. میں اج تیرا یار ویکھنا. ہے سلام میرا تیریاں وفاواں نو، ہاڑا روکنا میریاں نگاواں نو. ہے سلام میرا تیریاں وفاواں نو، ہاڑا روکنا میریاں نگاواں نو. میری ایک من لکھاں من والے، میں اج تیرا یار ویکھنا. یہ پہلے سب کہہ رہے ہیں، پھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کچھ کہن گے تے آخر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کچھ ارشاد فرمان گے. اسی دوویں اس مکھ دے شدائیاں، اسی دوویں ایدی کر دے گدائی ہاں. اسی دوویں اس مکھ دے شدائیاں، اسی دوویں ایدی کر دے گدائیاں. جتھے چاویں میرا پیار ازما لے، میں اج تیرا یار ویکھنا. جتھے چاویں میرا پیار ازما لے، میں
अज तेरा यार वेखना। अगों आखिया सदीक इंज होना नहीं, तेरे अगों असां अड्डिनों हटाउणा नहीं। अगों आखिया सदीक इंज होना नहीं, तेरे अगों असां अड्डिनों हटाउणा नहीं। सप ढिल जेड़ा लगदा ई लाल है, वेखण नहीं तैनू यार देवना। सप ढिल जेड़ा लगदा ई लाल है, वेखण नहीं तैनू यार देवना। वेखण नहीं तैनू यार देवना। जदों आपने फरमाया ना भी वेखण नहीं तैनू यार देवना, हुण सप की करदा है? डंग मार के ते सप कीता वारे, कीती सीना के उठ जावे यारे। डंग मार के ते सप कीता वारे, कीती सीना के उठ जावे यारे। नाले कहण जिदां मर्जी सता लै, वेखण नहीं तैनू यार देवना। नाले कहण जिदां मर्जी सता लै, वेखण नहीं तैनू यार देवना। वेखण नहीं तैनू यार देवना। आखिरी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ये हकीकत तो आगाह सन ते हुजूर ने उनकी इरशाद फरमाया, नबी हाकिम के आए सदीक नो, नाले सप बारे के आए रफीक नो। नबी हाकिम के आए सदीक नो, नाले सप बारे के आए रफीक नो। मेरे कदमां च इनू भी बुला लै, मेरे कदमां च इनू भी बुला लै। असां भी एदा प्यार वेखना। मेरे कदमां च इनू भी बुला लै, असां भी एदा प्यार वेखना। सप कवे जरा अड्डी नू हटा लै, मैं अज तेरा यार वेखना। अल्लाह तबारक व तआला जल्ल जलालुहु व अम्मा नवालुहु व आज़म शानुहु दी हम्दो सना। और हुजूर नबी अकरम नूर मुजस्सम शफीए मुअज़्ज़म अहमद मुज्तबा जनाब मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी अज़ीम करीम और रहीम बारगाह दे अंदर हदियाए दुरूद सलाम पेश करन तो बाद आजिज़ाना फ़कीराना दुआ है कि खालिक व मालिक साडे दिल दिमाग ज़बान निगाहनो हर गलती खता तो महफूज फरमावे। दुनिया दे आखिरत दे नफ्स दे शैतान दे फितनियां तो कामिल पनाह अता फरमावे। अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह। आज चौथा जुमातुल मुबारक शान अमीरुल मुमिनीन खलीफतुल मुस्लिमीन आशिक़ अकबर
حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دی یاد دے اندر سانو انہاں دا ذکر خیر کرن دی سنن دی سعادت نصیب ہوئے گی۔ اللہ پاک اس عاشق صادق دے صدقے سانو بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال او کامل سچی محبت نصیب فرمائے۔ اللہ خالق کائنات نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو بڑیاں خوبیاں دے نال بڑیاں صلاحیتاں دے نال نوازیا ہے۔ اہل سنت و جماعت دا یہ عقیدہ ہے کہ نبیاں رسولاں تو بعد سب تو افضل سب تو اعلیٰ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی ہے۔ اللہ خالق کائنات نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نو اے اعزاز بھی عطا فرمایا ہے کہ آپ دیاں 4 پشتاں صحابی رسول نے۔ کتنیاں پشتاں؟ 4۔ آپ تو علاوہ کسی نو اے اعزاز اے شرف اے خوبی اے کمال نہیں ملیا۔ آپ خود بھی صحابی، آپ دے والد محترم بھی صحابی، آپ دے بیٹے بھی صحابی اور آپ دے پوتے بھی صحابی سن۔ اور اللہ خالق کائنات نے آپ نو اے اعزاز بھی عطا فرمایا ہے۔ قرآن مجید فرقان حمید دے اندر 2 ہستیاں ایسیاں نے کہ جنہاں نو خالق و مالک نے راضی کرن دا وعدہ فرمایا ہے کہ میں راضی کراں۔ ایک ہستی رحمت کونین نانا حسنین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ ارشاد فرمایا سورہ والضحیٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ کہ اے میرے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اسی انہاں عطا کریں گے کہ تسی راضی ہو جاؤ گے۔ اور دوسری ہستی جنہاں نو راضی کرن دا اللہ کریم نے ذمہ اٹھایا ہے وہ ہے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کی ذات گرامی۔ یہ بھی قرآن پاک دے اندر موجود ہے۔ ارشاد فرمایا الذی یؤتی مالہ یتزکا وما لأحد عنده من نعمت تجزا الا ابتغاء وجہ ربہ الاعلی وَلَسَوْفَ يَرْضَىٰ۔ او ہستی کہ جو اپنا مال اس واسطے دے رہی ہے تاکہ پکیزگی ملے۔ وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَىٰ کسی نعمت دے بدلے یا کسی احسان دے بدلے نہیں۔ إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ بلکہ وہ تے اپنے بلند و بالا شان والے رب دی رضا دے واسطے اپنا مال خرچ کر رہی ہے۔ ارشاد فرمایا وَلَسَوْفَ يَرْضَىٰ ان قریب اس نو بھی راضی کر دیتا جائے گا۔ مفسرین فرماندے نے حضرت مولا کائنات مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ تو مروی ہے کہ اس آیا مبارکہ اندر جس نو راضی کرن دا اللہ خالق کائنات نے ذمہ اٹھایا ہے اس تو مراد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات گرامی۔ اور آپ نو اعزاز بھی حاصل سی کہ ایک مرتبہ پیارے آقا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام نے فرمایا مطلقاً فرمایا کہ وچوں نہ کچھ دن پا کے ملیا کرو، ادن المحبت بڑھ دی، ادن المحبت چی اضافہ ہوندہ ہے، کچھ دن وچوں پا لیا کرو یعنی کچھ دن دا وقفہ ہوئے۔ اس صحابہ اکرام علیہم الرضوان نے اس بات پر عمل کرنا شروع کر دیتا۔ نماز پڑھنا نماز پڑھ کے چلے جائیں، ایک دن بھی گزر گیا، 2 دن بھی گزر گئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل، آپ بھی نماز پڑھنا نماز پڑھ کے چلے جائیں۔
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک صحابی نو فرمایا کہ حضرت ابو بکر صدیق نو بلاؤ. جدو بلایا گیا تے فرمایا بھی تسی ملدے نہیں ہو. عرض کیتی آقا تسی خود ہی فرمایا سی بھی کچھ دن پا کے ملیا کرو، محبت ودی ہے تے میں تواڈے فرمان تے عمل کر رہا ہوں. ہن ذرا تکڑے ہو کے جو ملے سنیا جے سرکار دے جدو حضرت ابو بکر صدیق نے انی عرض کی تھی تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ابو بکر صدیق میں تیرے واسطے تو نہیں سی کہا تے میں باقیاں واسطے آکھیا سی. ایک گل تیرے واسطے نہیں سی بھی کچھ دن پا کے ملیا کرو. فرمایا تو تے ہر وقت ہی بیٹھا رہے میری بارگاہ وچ اور ہر وقت ہی مینوں ملدا رہے، یہ گل تیری نہیں ہے، یہ تے کسی اور دی گل سی. تو ہر معاملے وچ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نو ایک منفرد خوبی دے نال، کمال دے نال، شان دے نال نوازیا ہے. جیڑی آیا مبارکہ خطبے دے دوران تلاوت فرمائی، اس آیا مبارکہ نو بھی اگر غور و فکر دے نال دیکھا جائے، اس دے اندر بھی اللہ خالق کائنات نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بہت بڑی خوبی نو بیان فرمایا. ارشاد فرمایا ان اکرمکم، انہ دا معنی ہوندا ہے بے شک. انہ دا کی معنی؟ اگر اس تو مزید میں آسان کراں تو معنی یہ بنے گا شک نہیں کرنا. انہ دا معنی شک نہیں کرنا. اکرما دواڈے وچوں سب تو زیادہ عزت والا ہوئے. ایک ہوندا ہے کریم، ایک ہوندا ہے اکرم، ایک ہوندا ہے عظیم، ایک ہوندا ہے اعظم، ایک ہوندا ہے شریف، ایک ہوندا ہے اشرف. اے مبالغے دا صیغہ ہے، یعنی سب تو بڑھ کے عزت والا. تو خالق مالک فرما رہا ہے کہ شک نہیں کرنا، دواڈے وچوں سب تو زیادہ عزت والا، مقام مرتبے والا اے خالق و مالک. دنیا دے ہاں عزت والا ہے. فرمایا نہیں، عند اللہ، اللہ تعالی دے نزدیک عزت والا ہے. اے خالق و مالک، کیا وہ پراڈو تے سفر کردا ہے، لینڈ کلوزر تے سفر کردا ہے؟ فرمایا نہیں، ایک گل بھی نہیں ہے. اتقاکم، تواڈے وچوں سب تو زیادہ عزت والا وہ ہے جڑا تواڈے وچوں سب تو زیادہ متقی پرہیزگار ہے. سب تو زیادہ متقی پرہیزگار ہے. میں قرآن پاک دے دوسرے مقام کو پڑھنا چاہنا. ارشاد فرمایا واتقوا اللہ، متقی بن جاؤ. وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ، اور جان لو بے شک اللہ تعالی متقین دے نال ہے. متقین دے نال. اس آیا مبارکہ دا میں صحیح ترجمہ سمجھا نہیں سکیا، مثال دے کے سمجھان دی کوشش کراں گا. جنوں پنڈ دا نمبردار تے چودھری کہہ دے نا میں تیرے نال ہاں، وہ کہندا ہے مینوں ستے ہی خیراں نے. وہ کہندا ہے مینوں ستے ہی خیراں نے کہ میرے نال پنڈ دا نمبردار، چودھری، ناظم، این اے، ایم این اے، ایم پی اے میرے نال ہے. یار جنوں کو نمبردار کہہ دے کہ میں تیرے نال ہاں، وہ کہندا میری تے خیر ہی خیر ہے. تے جنوں رب آپ کہہ دے میں تیرے نال ہاں، او دا مقام مرتبہ کی ہوئے. تیسری آیہ مبارکہ پڑھنا چاہنا. ارشاد فرمایا ان اللہ یحب المتقین، شک نہیں کرنا اللہ پاک متقین نال پیار کردا ہے. چوتھی آیہ مبارکہ پڑھنا چاہنا. ارشاد فرمایا جنات عدن یدخلونہا تجری من تحتها الانہار. فرمایا جنت عدن دا ایک باغ نہیں، سارے باغ تجری من تحتها الانہار، جدے تھلے نہرہ جاری نے. یا اللہ کدے واسطے بنائیاں نہیں، دے دے پھر سانو. آواز آئی کذالک یجزی اللہ المتقین. جنت عدن دے سارے باغ بھی اگر میں کسے واسطے بنائے نے تو وہ بھی متقین واسطے بنائے نے. جنت عدن دے سارے باغ کدے واسطے نے؟ متقین دے واسطے. میں اگلی آیہ مبارکہ پڑھنا چاہنا. ارشاد فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. فرمایا جلدی کرو اس جنت دی طرف کہ جس دی چوڑائی 7 زمیناں تے 7 آسمان ہے.
7 ਜ਼ਮੀਨਾਂ ਤੇ 7 ਇਹ ਉਸ ਜन्नत ਦੀ ਚੌੜਾਈ ਹੈ। ਲੰਬਾਈ ਦਾ ਜ਼ਿਕਰ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਿ ਲੰਬਾਈ ਕਿਤਨੀ, ਔਰ ਤੁਸੀਂ ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਚੌੜਾਈ ਥੋੜੀ ਹੁੰਦੀ ਚੀਜ਼ ਦੀ, ਲੰਬਾਈ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦੀ ਹੈ। कपड़ा लैन चले जाओ, चौड़ाई थोड़ी होगी, लंबाई ज्यादा होगी। जगह लवो, चौड़ाई थोड़ी होगी, लंबाई ज्यादा होगी। खालिक मालिक फरमा रहे हैं उस जन्नत की तरफ जल्दी करो कि जिद्दी चौड़ाई 7 जमीन ते 7 आसमाना दे बराबर है। या अल्लाह कितने वास्ते बनाई? फरमाया उइद्दत लिल मुत्तकीन, ये भी मुत्तकीन दे वास्ते बनाई है। इतनी बड़ी जन्नत मुत्तकीन दे वास्ते, इतनी बड़ी जन्नत मुत्तकीन दे वास्ते। किसी ने कहा कि अगर जन्नत 7 जमीना ते 7 आसमाना दे बराबर है, फिर जमीन किथे, आसमान किथे, जन्नत किथे? समझ नहीं आती। या ते जन्नत है, जमीन नहीं, आसमान नहीं, या जमीन आसमान है, जन्नत नहीं। मुस्तफा जान रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तेरी समझ नहीं आ रहा? वो कहने लगा नहीं आ रहा कि जन्नत भी है, 7 जमीना भी ने, 7 आसमान भी ने। अल्लाह पाक ने जन्नत नू किथे रखा है, जमीन नू किथे रखा है, आसमान नू किथे रखा है? मुस्तफा जान रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हुन की है? कहने लगा दिन है। फरमाया रात किथे? बोलदे नहीं तुसी, मैं कुरान पढ़न लग्या। फरमाया रात किथे? वो कहने लग्या पता नहीं रात किथे। फरमाया जे तेनू पता हुंदा ते मुसलमान ना हुंदा, तेनू करे पता हुंदा भी रात किथे, दिन सारी दुनिया ते रात किथे? वो कहने लग्या पता नहीं। फरमाया जेड़ा खालिक मालिक दिन नू निकाल के जिस जगह ते रात नू रखदा है, ओ खालिक मालिक उसे तरह जन्नत नू, जमीन ते आसमान नू जिथे चाहे रख सकदा। जेड़ी इतनी चौड़ी जन्नत है वो किदे वास्ते बनाई है? मुत्तकीन वास्ते। तुसी बोलदे नहीं पे, बोलो सुभान अल्लाह। पहले सुगरा ते फिर कुबरा। पहले मैं कुरान दी आयतां पढ़ रहा, नतीजा ते फिर आपां बाद च करना ना। बोलो सुभान अल्लाह, अल्लाहु अकबर। पहले सुगरा फिर कुबरा। मैं फिर कुरान पढ़ना चाहना। इरशाद फरमाया, इरशाद फरमाया वअलमू अन्नल्लाह मअल मुत्तकीन इन्नमा यतकब्बलुल्लाहु मिनल मुत्तकीन। फरमाया कुर्बानियां ते सारे ही करदे ने, कुर्बानी सारे ही करदे ने, लेकिन खालिक मालिक फरमांदा मैं कबूल सिर्फ मुत्तकीन दी करना। कुर्बानी कबूल किदी करदा है? बोलिए मुत्तकीन दी। मैं फिर कुरान पढ़ना चाहना। इरशाद फरमाया सूरतुल जासिया पढ़न लगे हैं, सूरतुल जासिया। इरशाद फरमाया वल्लाहु वलियुल मुत्तकीन। खालिक मालिक फरमा रहा मुत्तकीन जिन्ने भी ने ना सारे मेरे यार ने। मुत्तकीन जिन्ने भी ने सारे मेरे, वल्लाहु वलियुल मुत्तकीन, सारे मेरे यार ने। मैं इस तर्जमे नू आसान अंदाज दे विच समझाने की कोशिश करन लग्या। अल्लाह खालिक कायनात फरमा रहा है बाबा फरीद मेरा यार है। अल्लाह खालिक कायनात फरमा रहा है हजरत दाता गंज बख्श अली हजवेरी मेरा, हजरत पीर सैयद मेहरे अली शाह साहब मेरा, हजरत करमा वाली सरकार मेरा, हुजूर गौसे पाक मेरा। यानी जिन्ने भी मुत्तकीन ने वो सारे मेरे यार ने। या अल्लाह इन्हें यार बना के करना कि इन्हें तू यार बना लेने। फरमाया हाँ यार बना के जमाने नू दसना है कि जदों मेरे यारां ते इतराज नहीं जे करदे ते मुहम्मद अरबी दे यारां ते इतराज क्यों करदे हो? अच्छा भी स्कूल दियां किताबां च पढ़िया सी, एक आम दोस्त हुंदा है, एक खास दोस्त हुंदा है। हां जी पढ़िया कि नहीं पढ़िया? एक काम दोस्त एक खास जिगरी यार। या अल्लाह यार ते बड़े बनाए ने, को खास यार भी बनाया, तेरा को खास दोस्त भी है। मैं फिर कुरान पढ़ना चाहना। आवाज आई, फरमाया वत्तखज़ल्लाहु इब्राहीम खलीला। जेड़ा मुहम्मद दा दादा इब्राहीम है वो मेरा बेस्ट फ्रेंड यार है, ओ मेरा सब अच्छा यार है। या अल्लाह इन्हें यार बना के दसना की चाहना है। और मैं जमाने नू पैगाम देना चाहना, जेड़ा भी कुरान पढ़ेगा
او دی عقل وچ گل ضرور آوے گی جدو اللہ خالق کائنات دے یاراں تے اعتراض نہیں کرنا، اسی طرح محمد عربی دے یاراں تے نہیں اعتراض نہیں کرنا۔ اے نہیں آیتاں میں پڑھ دیتیاں نے متقین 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 متقین، لیکن کسی نو نامزد نہیں کیتا، کسی نو نامزد نہیں کیتا بھی کون متقین ہے۔ میں کہاں بھی فلاں بندہ متقی ہے، غلط ہو سکتا ہے، تواڈے چ کوئی کہے کہ فلاں متقین ہے، وہ غلط ہو سکتا ہے، جی ہو سکتا ہے کہ نہیں؟ تے آؤ آپ قرآن تو پوچھ لئیے۔ میں ان نتیجہ کڈن لگیا جناب انہاں ساریاں آیتاں دا، سب تو زیادہ عزت والا متقی، اللہ متقین دے نال ہے، اللہ متقین نال پیار کردا ہے، جنت عدن متقین دی ہے، او جنت جدی چوڑائی 7 زمیناں تے 7 آسماناں دے برابر، او متقین دی ہے، قربانی قبول اللہ متقین دی کردا ہے، اللہ خالق کائنات دے یار متقین نے۔ ہن میں قرآن دی آیا مبارکہ پڑھنا چاہنا کہ متقی ہے کون؟ ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ فرمایا ایک او ہستی جڑی سچ نو لے کے آئی، ایک او ہستی جن نے او سچ دی تصدیق کی تھی، خالق مالک فرماندا دوویں ہی متقین نے، دوویں ہی متقین نے۔ ان ہستی سچ نو لے کے کیڑی آئی؟ مولا کائنات مولا علی شیر خدا فرماندے نے جیڑی ہستی سچ نو لے کے آئی او نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ہے، اور جس ہستی نے اس سچ دی تصدیق کی تھی او حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات ہے۔ میں دوبارہ قرآن دی آیتاں پڑھنا چاہنا، اللہ خالق کائنات قرآن دی اس آیت وچ ابو بکر صدیق نو نامزد متقی کہہ رہا ہے۔ لوگو تواڈے وچ سب تو زیادہ عزت والا ابو بکر صدیق ہے، لوگو شک نہیں کرنا، میں رب آپ ابو بکر صدیق دے نال ہاں۔ خالق مالک فرما رہا ہے لوگو شک نہیں کرنا، میں اللہ ہو کے ابو بکر صدیق نال پیار کرنا۔ اللہ خالق کائنات فرما رہا ہے لوگو جنت عدن دے سارے باغ میں حضرت ابو بکر صدیق دے نامے لا چھڑے نے۔ لوگو جنت او جنت جیتی چڑائی 7 زمینہ تے 7 آسمانہ دے برابر ہے، او دا مالک بھی ابو بکر صدیق ہے۔ لوگو جس طرح ابو بکر صدیق مصطفیٰ دا یار ہے، واللہ ولی المتقین، اسی طرح ابو بکر صدیق رب دا بھی یار ہے، ابو بکر صدیق رب دا بھی یار۔ اور کس قدر متقی، متقی تقوی کس قدر، اتنے انعامات ہمیں نہیں ملے۔ آپ دا ایک غلام سی اور او دا رزق بڑا صاف ستھرا سی، بڑا صاف ستھرا، اس نے کچھ چیز لے کے آنی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بغیر کسے تأمل تو اس چیز میں تناول فرما لینا۔ ایک دن وہ چیز لے کے آیا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے وہ تناول فرما لی۔ جدو کھا لئی وہ کہنے لگیا تسی اج پوچھیا نہیں کہ میں چیز کتھوں لے کے آیا؟ تے آپ فرمان لگے تیرا رزق بڑا صاف ستھرا ہوندا ہے، میں اس واسطے کھا لئی۔ وہ کہنے لگیا حضور معاملہ ایسی کہ جدو میں اسلام قبول نہیں سی نہ کیتا تے میں جنتر منتر اٹکل پچو لا کے نہ تے لوگاں دے جادو ٹونے یہ وہ میں سدھے کردا سا تے میں اس وقت نہ کسے بندے دا کو کام کیتا سی تے انہیں میں نو پیسے نہیں سی دیتے، اجرت نہیں سی دیتی۔ آج اچانک میں نو ملیا ہے تے میں نو اس نے او اجرت دیتی ہے تے اس تے میں اے چیز خرید کے دوڑی خدمت پیش کر دیتی ہے۔ حالانکہ یہ معاملہ او دا تے اس بندے دا سی، ادھے وچ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا کوئی عمل دخل نہیں، لیکن متقی پرہیزگار کیسا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فوراً اپنے حلق دے وچ انگلی وغیرہ داخل کر کے تے کہہ کر دی، کہہ کر دیتی، اور آپ نے فرمایا کہ ایسا رزق کہ جڑا جادو منتر اور کسے نجائز طریقے دنال کمایا ہوئے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پسند نہیں کردا کہ وہ رزق ابو بکر صدیق دے پیٹ میں چلا جائے۔ اس قدر تقوی پرہیزگاری، اس واسطے خالق مالک نے فرمایا کہ دوڑے وچ سب تو زیادہ عزت والا ہوئے جڑا متقی پرہیزگار ہے۔ اور حدیث مبارکہ سنو ایمان تازہ ہو جائے گا۔
پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابو بکر صدیق نے اے مقام، اے مرتبہ، اے رتبہ، اے عظمت کسی عمل کی وجہ سے نہیں پائی۔ اے نہیں کہ نمازاں پڑھیاں تے مقام مل گیا، اے نہیں کہ حج کیتے تے مقام مل گیا، اے بھی نہیں کہ دیگر صدقہ خیرات کیتے تے مقام مل گیا، حالانکہ نمازاں بھی پڑھیاں نے، صدقہ خیرات بھی کیتا ہے، لیکن حضور فرماتے ہیں لوگوں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو یہ مقام مرتبہ اس لیے ملا کہ ابو بکر صدیق کے سینے میں جو دل ہے اس دل میں ایک راز ہے، ایک راز ہے، اس راز دی بنیاد تے خالق مالک نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے یہ مقام مرتبہ عطا فرمایا۔ اور راز کی یہ کون دسے تو بیان کیتا ہی نہیں جا سکتا، جڑا راز حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دل وچ محدثین نے بیان کیتا ہے، حدیثاں دے وچ آیا ہے، میں کوشش کراں گا کہ وہ بیان کر دیتا جائے، لیکن کما حقہ بیان کوئی بھی نہیں کر سکتا کہ وہ راز کی سی آپ دے دل وچ۔ اللہ حضرت فرماندے نے نا دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، اور سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا۔ تو دل حضرت سخی سلطان باہو فرماندے نے دل دریا سمندرو ڈونگے تے کون دلاں دیاں جانے 14 طبق دلے دے اندر تمبو وانگن تانے، وچے جھیڑے وچے ویڑے وچے ونج مہانے، جو دل دا محرم ہووے باہو او دل رب پچھانے۔ یہ تو تیرے میرے دل دی گل کیتی ہے حضرت سخی سلطان باہو نے کہ ساڑھے دل اس قدر وسیع نے تے سوچ کے دسے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دل کس قدر گہرائی رکھدا ہوئے گا۔ اور راز کی یہ جو آپ دے دل دے وچ چھپیا ہے سی، سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک رات ایسی آئے گی کہ میں ہجرت کرنی ہے اور مینوں ہجرت دے دوران ایک صاحب دی ایک ساتھی دی ضرورت پیش آنی ہے، ایک رات ایسی آنی ہے کہ میں ہجرت کرانگا اور میں نے ایک ساتھی دی دوست دی ضرورت پوے گی۔ سارے صحابہ اکرام بیٹھے سن، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سنیا تے سن کے او گل پلے بن لئی، لوگاں نے رات نو سو جانا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جاگ دیا رہنا، مصلا بچھا لینا، عبادت دے وچ مصروف ہو جانا۔ پھر او رات آئی جس نو ہجرت دی رات کیا جانا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ادھی رات مدینہ شریف دی گلی اور مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم چل رہے، چل دے دروازے تے پہنچے، دروازے نو ہاتھ لگایا، دروازہ کھل گیا، کھٹکھٹان دی ضرورت پیش نہیں، دروازہ کھل گیا۔ جدو دروازہ کھلیا تو حضور کی ویکھدے نے کہ ایک صاحب مصلے سے کھڑے ہو کے نماز پڑھ رہے، بس یا اس نے دیکھا کہ کوئی ہستی تشریف لے کے آ گئی ہے، قیام دے وچ سن، رکوع دے وچ سن، نہیں سجدے دی حالت، سجدے دے قریب سن، فوراً اپنا رخ سرکار دی طرف کر لیا اور حضور نے فرمایا کہ ابو بکر صدیق تو تے نماز پڑھ رہا سی، تے نماز ہی چھوڑ دیتی، نماز ہی توڑ دیتی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینا، آقا شریعت دا مسئلہ ہے کہ سورج سر تے آ جاوے سجدہ کرنا جائز نہیں ہوتا، نہیں سمجھے تھی، سورج سر تے آ جاوے تے سجدہ کرنا، زمانے دا سورج سر تے آ جاوے تے سجدہ کرنا جائز نہیں ہوتا، تے جے نبوت دا سورج سر تے آ جاوے تے پھر سجدہ کرنا کیویں جائز ہو جائے گا؟ ایڈی ہن بریک گل کون تانوں سمجھاوے تے کون سمجھے؟ نماز چھوڑ دیتی، سجدہ نہیں کیتا، اور حضور نے فرمایا کیوں نہیں کیتا؟ عرض کیتی آقا تسی تشریف لے کے آ گئے جے، ہن سجدہ روا میرے واسطے کس طرح ہو سکتا ہے؟ پہلی بات ہن ذرا تکڑے ہو کے دوسری گل سنیا جی۔ حضور نے فرمایا ابو بکر صدیق ادھی رات ہو گئی ہے
تے تیرے گھر دے وچوں سورج گوشت پکن دی گوشت بنن دی خوشبو آ رہی ہے جڑی پورے مدینے شریف دے وچ پھیل رہی ہے تے کیڑی جگہ تے تو گوشت پکا رہے ہیں تے کیڑی جگہ تے گوشت بن رہے ہیں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے آقا کوئی گوشت نہیں بندا پیا کوئی گوشت نہیں پکاندا پیا. اے ابو بکر صدیق دے سینے وچ جڑا دل ہے او تہاڈی محبت وچ بجھدا جا رہا ہے بجھدا جا رہا ہے. او دل میرا پکدا جا رہا ہے تہاڈی محبت وچ بجھدا جا رہا ہے. اللہ اکبر. ذرا تکڑے ہو کے سنیا جی جملہ. او دل دے وچ کیڑا راز سی کیڑی محبت سی کہ جس راز نے ابو بکر صدیق نو سارے صحابہ تو افضل تے اعلی بنا دیتا. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم چلے ابو بکر صدیق کدے سجے کدے کھبے کدے اگے کدے پیچھے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تسی جملیاں تے دوبارہ غور کرو. کدے اگے کدے پیچھے کدے سجے کدے کھبے. تکڑے ہو کے پھر سنیا جی میں تیسری مرتبہ کہنے لگیا ابو بکر صدیق کدے مصطفیٰ دے اگے مصطفیٰ دے اگے چلنا کدو روا ہو گیا اس نبی دی اگے کہ جڑا نبی مسجد اقصی وچ جاوے تے سارے نبی مقتدی بن کے حضور دا استقبال کرن کھڑے ہو جان. یہ ابو بکر صدیق دی انی مجال انی جرت تے حوصلہ کہ حضور تو اگے چل رہے نے. سرکار نے فرمایا ابو بکر خیر تے ہے کدے سجے کدے کھبے کدے اگے کدے پیچھے خیر تے ہے. حضرت ابو بکر صدیق عرض کردے نے آقا اے جڑیاں جھاڑیاں جی میں نظر آندیاں نے نا انہاں وچ جدوں کسے آہڑ دی آواز آندی ہے نا تے میں دوڑ کے اوتھے ہو جانا کہ کوئی دشمن سے لک کے نہ بیٹھا ہوئے. جے بیٹھا ہوئے تے وہ وار کرے تے ابو بکر صدیق دے سینے تے کرے دوہاڈی ذات تے حملہ نہ کرے. اللہ اکبر. سرکار نے فرمایا ٹھیک ہے اگر تیرا یہ معاملہ ہے. ہن دیکھو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پھر اس یار نے اپنے کندھیاں تے اٹھایا کندھیاں تے اٹھایا تے کندھیاں تے اٹھا کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو لے کے جا رہے ہیں. غار وچ پہنچے غار اندھیری سی طریق سی. عرض کردے نے اللہ دی قسم آقا میں دوانو غار وچ پہلے نہیں جان دینا. اللہ کی قسم میں آپ کو غار میں پہلے نہیں جانے دوں گا. اللہ اکبر. حضور فرماندے نے کیوں؟ عرض کی تھی آقا پرانی غارے موزی کیڑے مکوڑے حشرات الارض اس غار وچ رہندے ہون گے اور انہاں دی اے حس بڑی ہوندی ہے کہ جدوں بھی کوئی انسان یا کوئی چیز آوے نا انہاں دی اے جڑی سونگن والی حس بڑا کم کر دی ہے او سب تو پہلے اودے تے وار کردے نے. ابو بکر صدیق عرض کردے نے آقا میری خواہش ہے وے کہ میں غار دے وچ سب تو پہلے جاواں. اگر کوئی موزی حشرات الارض ڈنگنا وی چاہے ڈس مارنا وی چاہے تو سب تو پہلے ابو بکر صدیق تے وار کرے دوہاڈے تے وار نہ کرے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ٹھیک ہے. غار چ گئے جا کے غار دی صفائی کی اور خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے ہوں سن لوگو غار دے وچ جا کے ابو بکر صدیق دا غار نو صاف کرنا پھر مصطفیٰ دا تشریف لے کے آنا. ادھر تو ثابت ہو رہا ہے کہ انی دیر تک حضور کسے دل وچ بھی نہیں جاندے جنی دیر تک دل دی آ کے صفائی ابو بکر صدیق نہ فرماؤ. پہلے آ کے دل دی صفائی فرماندے نے تے پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے کے آندے نے. دیکھو دو مقام نے میں پیش کرنا چاہنا. ایک غار دا مقام ہے اور ایک معراج دی رات سدرۃ المنتہا دا مقام ہے. اے دے ابو بکر صدیق او دے حضرت جبریل علیہ السلام. سدرۃ المنتہا تو اگے بھی مقام خوف سی لیکن جبریل علیہ السلام کھڑے ہو گئے. عرض کردے نے آقا میں تو اگے جا نہیں سکدا اگر جاواں تے جل کے راہ ہو جاواں. پتہ لگ گیا جتھے مقام خوف آوے تے جبریل ٹھہر جاوے اونوں فرشتہ کہندے نے اور جتھے مقام خوف آوے صدیق اکبر اگے چلا جاوے اونوں عاشق ابو بکر صدیق کہندے نے. آپ نے پرواہ نہیں کی. اور مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھا ہے آپ فرماندے نے کاش جویں ہجرت دی رات ابو بکر صدیق نال سی نا معراج دی رات بھی ہوندا تے آندی سدرۃ المنتہا علی جگہ ابو بکر صدیق نے جلنا تے گوارا کر لینا سی لیکن مصطفیٰ دا ساتھ چھڑنا گوارا نہیں سی کرنا.
حضور دا ساتھ نہیں سی چھڑنا. سرکار ٹھہرے, آپ نے اپنے کپڑے مبارک دے چھوٹے چھوٹے پیس بنا کے انہاں نو سوراخاں نو بند کیتا. ایک باقی رہ گیا, اس کے اوپر اپنی ایڈی نو رکھ لیا. جب ایڈی نو رکھیا, سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم غار دے وچ تشریف لے کے آئے. فرمایا ابو بکر صدیق میں آرام کرنا چاہنا. عرض کیتی آقا میری گود حاضر ہے. فرمایا تاں ہی تے آرام کرنا ہے, جی تہاڈی گود حاضر ہے تے تاں ہی تساں آرام کرنا ہے. سرکار لیٹے, سپ نے جو کچھ کرنا سی کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عاشق صادق دی اکھاں وچ جدوں آنسو گرے, سرکار بیدار ہوئے. فرمایا ابو بکر صدیق خیر تے؟ عرض کیتی آقا کو موذی جانور ہے جڑا بار بار ڈنگ مار رہا ہے, بار بار ڈنگ مار رہا ہے. اے دیکھو او سپ سی تے حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے دا سی. 600 سال گزر چکے سی, انہوں انتظار کر رہا سی. یہ تے جمعہ ہے, ان دا ٹائم تے ایک خاص ہوندا ہے بھی فلاں ٹائم تے تقریر ختم ہو جانی. اگر محفل ہوئے نا تے محفل دا دورانیہ جاوے ود 3-4 گھنٹے 5 گھنٹے محفل اگر ہو جاوے ٹائم ہوندا تے میں ویکھیا پکے پکے عاشق رسول بھی گھبرا جاندے نے. جڑے پکے پکے عاشق رسول نے نا خوفی آندے نے بڑا ٹائم ہو گیا ہے تے طبیعت سستی تے اکتاہٹ محسوس کردے نے. ان جیسی اشرف المخلوقات بھی ہیں, حضور دی امتی بھی ہیں, حضور نال پیار بھی کرنے ہیں. میں کہا ساڈے نال تے پھر سپ ہی چنگا نکلیا نا کہ اسی 4-5 گھنٹے محفل دے وچ بیٹھیے تے جناب ساڈے تے سستی تے ساڈے تے نیند غالب ہو جاندی ہے. سپ نو 600 سال گزر گیا سی انتظار کر رہا سی. 600 سال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہویا, سلام پیش کیتا. مختصر سرکار غار تو باہر تشریف لے کے گئے. سفر کیتا نا کچھ تے سرکار نو پیاس محسوس ہوئی. پیاس سرکار نے فرمایا بھی ابو بکر صدیق کو پانی دا انتظام کر. عرض کیتی آقا کوشش کرنا. دیکھیا ایک چروایا بکریاں چرا رہا سی. انہوں کہا کہ بکری دا دودھ چاہیے. او اگوں کہنے لگیا میں غلام مالک نہیں ہوں. مطلب کہ میں بکری دا دودھ نہیں دے سکتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس چروائے دا جملہ بڑا پسند آیا. حالانکہ وہ کافر سی, حالانکہ وہ مسلمان نہیں سی, کافر سی. انہیں کہا میں مالک نہیں ہوں, غلام ہوں, اور غلام نو اجازت نہیں کہ مالک دی اجازت کے بغیر کسی نے کوئی چیز دے دے, میں نہیں دے سکتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جملہ بڑا پسند آیا. سرکار نے فرمایا اچھا انہوں پھر کہا بھی او بکری دے جڑا دودھ نہیں دیندی, او دے دے سانو جڑی دودھ نہیں دیندی. انہیں کہا اچھا وہ دے دینے. انہیں کو بکری دیتی جس تے کوئی امید نہیں سی دودھ دیندی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا دست رحمت دست برکت جو بکری تے پھیریا تے بکری نے دودھ دے نال اپنی بانی نو بھر لیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دودھ نکالیا. دودھ نکال کے فرمایا سب تو پہلے غلام نو دیو. وہ دا جملہ پسند آیا سی. فرمایا انہوں دیو. انہوں دیتا. وہ بھی حیران ہو گیا بھی کیسا آقا ہے, پیاس خود نوے, ضرورت خود نوے, لیکن غلام دودھ دے رہا ہے. لیکن سرکار دودھ پلا کے دی طبیعت نو بدلنا چاہندے سی. دودھ پیتا نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دودھ مبارک نکال کے جدو دوبارہ پیتا, ذرا ان تکڑے ہو کے جملہ سنیا جی دودھ پیتا سرکار نے. حضرت ابو بکر صدیق فرماندے نے لوگو میرے دل وچ ٹھنڈ پے گئی. دودھ سرکار نے پیتا تے ٹھنڈ میرے دل وچ پے گئی. اے ایسے جملے سی کہ جدو نکلے اللہ خالق کائنات نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او مقام مرتبہ عطا فرمایا کہ تمام صحابہ دے وچوں افضل تے اعلیٰ قرار پائے. ہن اس غلام نے جدو دودھ پیتا کلمہ شریف پڑھ لیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نام سی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ. سرکار نے فرمایا لوگو ہر امت نو اللہ پاک نے کوئی نہ کوئی استاد دیتا ہے. میری امت دا استاد حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ. اے مقام مرتبہ جناب حضرت ابو بکر صدیق نو ملیا. نظر اتحادی 3 دن 3 راتاں غار وچ ٹھہرے. جدو مدینہ شریف پہنچے کوئی پہچان نہیں سکتا کہ آقا کون ہے غلام کون ہے. حضرت ابو بکر صدیق نے کپڑا اتاریا. کپڑا اتار کے سرکار تے سایہ مبارک کیتا. عرب دا دستور سی کہ غلام سایہ کردا سی آقا دے سر تے. پھر لوگاں نو پتہ لگیا کہ جن نے سایہ کیتا ہے وہ غلام ہے اور جن دے سر مبارک تے سایہ ہوا آقا ہے.
اے نظر اتحادی سی کہ پتہ نہیں سی چل سکیا، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے مقام مرتبہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو عطا فرمایا۔ آخری بات گفتگو میں ختم کرنے لگیا کہ سرکار دی بارگاہ وچ ایک صاحب آیا، اس نے کوئی سودا کیتا، حضور نے فرمایا فی الحال میرے کو پیسے موجود نہیں تے کل آ کے لے لیں، چلا گیا۔ انہوں نے کہا ٹھیک ہے، رستے چ مولا علی دی ملاقات ہو گئی، فرمایا کیویں؟ آندا جی سودا کیتا حضور نال، فرمایا پیسے لے نہیں؟ آندا جی پیسے تے کوئی نہیں لے۔ فرمایا جہاں پوچھ بھی اگر اللہ نہ کرے تھانوں موت آ جائے پھر پیسے کس دے کو دعا کے لینے؟ وہ آ کے انہیں پوچھیا تے سرکار نے فرمایا اگر میں نہ ہواں تے پیسے ابو بکر کو لے لیں۔ وہ گیا، انہیں جا کے مولا علی شیر خدا نے دسیا کہ سرکار نے ابو بکر صدیق دا نام لیا۔ فرمایا بھی اگر انہوں نے بھی موت آ گئی تو پھر کدے کولو؟ سرکار نے فرمایا پھر عمر کو آ جائے۔ وہ پھر گیا، انہیں کہا جناب انہوں نے حضرت عمر دا نام لے دیتا ہے۔ وہ کہنے لگ گیا دوبارہ، مولا علی شیر خدا فرمان لگے پھر جاؤ جا کے پوچھو اگر انہوں نے بھی موت آ گئی تو پھر؟ سرکار نے فرمایا پھر عثمان کو لے آ جائیں۔ کدے کول؟ انہوں نے کہا اچھا۔ پھر گیا، انہوں نے کہا ایک باری ہو چکر لایا، اگر انہوں نے بھی موت آ جائے تسی کٹھے دنیا تو چلے جاؤ تو پھر کدے کو لے آنا ہے؟ سرکار مسکرا کے فرمان لگے پھر جڑا تین واری واری نہ لے والے گلیاں نہ اودے کو لے آ جائے۔ اے مقام مرتبہ سی جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، یعنی پہلے نمبر تے سرکار نے کدا نام لیا ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ تو اللہ پاک سانو اس خلیفہ اول، کیونکہ اج کل بڑے تس تا مڑ دین تو صاف ظاہر مطلب دا تساں تے دین لینا ہوندا، جڑا پسند ہوے نا طبیعت موافق ہوے تسی قبول کر دیو، وگرنہ کوئی رولا نہیں۔ اج کل خلافت وچ بھی رولا چلیا ہے، کئی آندے نے باطنی خلیفہ مولا علی ہے، ظاہری خلیفہ ابو بکر صدیق ہے۔ یہ عقیدے من گھڑت نے تے طریقاں وچوں تے او ٹبے تو آواز آئی تے کوٹھے تو آواز آئی اے نے، لیکن جڑی قرآن حدیث وچوں آواز آندی ہے نا وہ یہی ہے کہ پہلا خلیفہ ظاہری ہے باطنی ہے وہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ہاں چوتھا خلیفہ مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم ہے۔ اللہ پاک سانو عمل دی توفیق